اس دنیا جہان دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان نوٹ کرنا، میں اللہ دی رحمت دے نال انشاءاللہ اصلاحی اور دعوت فکر دینا چاہنا وا۔ اس دنیا دے اندر بڑے بڑے لوگ آئے، کوئی جناب ڈاکٹر ذاکر نائک جڑا اللہ دا بندہ ہے، جڑا اللہ دا ولی، اس دور دے اندر ایک بہت بڑا جید عالم دین ہے۔ لوگ کہندے ہاں ہاں نہیں وہ میڈیکل ڈاکٹر ہے، او یار ٹھیک ہے ڈاکٹر ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ لوگوں جس بندے نے سورت بقرہ یاد کر لی، وہ دے مقاصد یاد کر لیں، اس دے مسائل نو یاد کر لیں، انہوں بعد ترجمہ تفسیر مسائل نو سمجھدا ہے اور سورت النساء آل عمران انہاں دا مطالعہ کرتا ہے، وہ دنیا دے اندر بڑا بڑا عالم دین ہے۔ وہ یارو دیکھتے صحیح نہ میں دسنا کی چاہنا، وہ لکھاں مسلماناں لکھاں لوگاں نو مسلمان کرنے والا، لوگاں نو کلمہ پڑھان والا، اللہ دے دین دی دعوت دین والا، غیر اللہ دے جناب آستانے تو ہٹا کے ایک اللہ دے طرف لے کے آن والا، ایک اللہ دے در تے جھکان والا۔ وہ یارو ویکھو تے صحیح ساڈے اس ملک پاکستان دے اندر بڑے نام نہاد عالم دین موجود نے، جنہاں دے اندر میں چند ایک دا نام لینا ضروری سمجھنا وا۔ اس واسطے اس اللہ دے ولی دے بارے، اس عالم دین دے بارے بڑی بڑی گندی بکواسات کیتی جاندی ہیں۔ اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا وا، اگر میرے پیغمبر دا فرمان جامع ترمذی دی حدیث حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان 1931 نمبر حدیث جامع ترمذی دی اگر میرے سامنے نہ ہوندی اج میں یہ جملے نہ ادا کردم۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ مسلمان تے واجب ہے، مسلمان تے فرض ہے کہ وہ اپنے مسلمان بھائی دے جناب عزت دا دفاع کرے، او دی جناب غیرت دا دفاع کرے، اس دی عزت نو ملحوظ خاطر رکھے۔ بڑے بڑے لیاس گھمن جیسے بدبخت ظالم عالم دین جڑے لوگاں نو جناب غلط تعلیم دین والے، جڑے لوگاں دی زبان دے اندر اگلے دن ایک بات ان دی شائع ہوئی، میڈیا تے عام کلپ شائع ہو رہا ہے کہ سورۃ فاتحہ نو نعوذ باللہ استغفر اللہ پیشاب دے نال لکھنا جائز ہے۔ ایویں دے عالم دین جڑے بدبخت لوگاں نو گمراہ کرن تے تلے نے، انہیں بڑی گندی زبان ڈاکٹر ذاکر نائک دے بارے استعمال کیتی۔ اور مرزا علی انجینئر وہ جدوں بولدا ہے بکواس کردا ڈاکٹر ذاکر نائک دے بارے، اور جدوں بھی اس طرح جناب ڈاکٹر عامر لیاقت بولدا وہ بھی بولدا تے ڈاکٹر ذاکر نائک دے خلاف بولدا ہے۔ اور یارو دیکھو تے صحیح نہ کوکب نورانی دی جدوں زبان حرکت چاندی ہے وہ بھی گفتگو بولدا تے جناب ڈاکٹر ذاکر نائک دے بارے اس دے خلاف ہی جملے بولدا، بڑے بڑے گھٹیا جملے استعمال کردا ہے۔ وہ انہاں بدبختاں نو سوچنا چاہیے، وہ یارو تو مسلمان ہے، وہ کلمہ پڑھن والا ہے، دیکھو تے صحیح انہاں نو شرم نہ آئی، حیا نہ آیا کہ اسی ہر موڑ تے جناب اسی لوگاں دی عزت دے نال کھیلے، لوگاں دے ایماناں دے نال کھیلے۔ وہ ڈاکٹر ذاکر نائک دا کوئی ایک مسئلہ تے ثابت کراؤ جنہیں انہیں دین دے خلاف انہیں جناب عمل کیتا ہوئے یا انہیں دین دے خلاف لوگاں دے سامنے بیان کیتا ہوئے۔ وہ لکھاں دی تعداد دے اندر اللہ دے سچے دین دی دعوت دین والا، وہ اللہ دے خالص دین دا پیغام پہنچان والا، لکھاں کروڑاں دی تعداد دے اندر وہ یار کون ذاکر نائک دسو تے صحیح، لوگ تو ہانو کنہ کو سنن والے نے، لوگ تو ہاڈا کنہ کو دفاع کرنے والے نے، آؤ تے صحیح نا وہ کون ڈاکٹر ذاکر نائک۔ وہ ماضی دے اندر ایک اس طرح جناب مناظرہ ہویا ڈاکٹر ولیو کیمبل دے نال، اس طرح قرآن اور بائبل سائنس کی روشنی میں اندر، سائنس کی روشنی کے اندر اے جناب جس وقت اس طرح جناب میدان دے اندر اے مناظرہ ہویا، وہ اللہ دی رحمت دے نال دین اسلام دے دلائل دی روشنی دے اندر ڈاکٹر ذاکر نائک نے اینا جناب انہاں دا توڑ کیتا، وہ لوگاں نو جواب دیتا جڑے یہود و نصارا سن، وہ جڑے بائبل دے بڑے بڑے پادری انجیل انہاں نو جواب دیتا، اور اللہ نے اتنے فتح نصیب فرمائی۔ اے ڈاکٹر ذاکر نائک نے یہ محنت کی، یہ کوشش کی، اس مناظرے کی وجہ تو 30,000 تو زیادہ لوگ مسلمان ہوئے، کلمہ پڑھ کے مسلمان ہوئے۔ تہاڈی وجہ تو کنے کو لوگ مسلمان ہو رہے ہیں؟ وہ لوگ شرم کرو، حیا کرو، یہ بدبختاں نو شرم نہیں آندی کہ اسی مسلمان دے بارے کی بول دے پے ہم۔ میرے پاک پیغمبر دا فرمان صحیح مسلم دے اندر کتاب المساجد دوسری جلد دے اندر حدیث موجود ہے۔ میرے پاک پیغمبر دا صحابی حضرت عتبانہ رضی اللہ تعالی عنہ اس طرح تشریف فرمانے، اس حدیث کے راوی نے ایک دفعہ میرے پیغمبر نے ایک صحابی کے گھر کے اندر تشریف لے گئے، آپ نے نماز پڑھی، اس طرح اردا گرد لوگ جمع ہو گئے، حوالے کا میں ذمہ دار ہوں، لوگ اردا گرد جمع ہو گئے، اس طرح میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے اس طرح حضرت خیشم نظر نہیں آ رہا رضی اللہ تعالیٰ عنہ، اے ساتھی کہنے لگے، لوگ کہنے لگے حضرت جی وہ تو منافق ہو گیا، تہاڈے نال پیار نہیں کردا۔ آپ علیہ السلام فرماندے نہ بولو، انہیں کلمہ اس واسطے پڑھیا ہے گا کہ اللہ تو ڈرنے والا، انہیں کلمہ اس واسطے
واسطے پڑھیا کہ اللہ دی پناہ دے اندر آنا چاہتا ہے، انہیں کلمہ اس واسطے پڑھیا اللہ دی ناراضگی تو ڈرنا چاہتا ہے۔ ایک کلمے دی وجہ تو لوگوں نے کی گواہی دیتی، میرے پیغمبر نے کی فرمایا، اور ڈاکٹر ذاکر نائک نے خود بھی کلمہ پڑھیا، لوگوں نے بھی پڑھان والا، لیکن تسی بدبخت وہ دے خلاف کیوں ہو؟ وہ اللہ دا ولی ہے، اس دور دا جناب ایک اللہ دا جناب نیک انسان ہے، وہ اس واسطے کہ میرے پاک پیغمبر دے فرامین پہنچان والا، اور تسی ولیوں نو سمجھ دے ہو جڑے ننگے ہون جسم تو جناب تو جڑے لباس تو ننگے ہون، تسی ولیوں نو سمجھ دے ہو جڑے لوگوں نو گمراہ کرنے والے ہون، تسی ولیوں نو سمجھ دے ہو جدے جناب گل دے اندر قمیض نہ ہوئے، ٹال پہنے ہون، دنیا دا گندا اور جاہل اور بے نماز بے روزے دار اور جناب دنیا دا گند جن دے اندر بھریا ہوئے، تسی انہوں ولی سمجھ دے ہو، تسی تے سٹیجاں تے کہاوتاں سنان والے، اور ڈاکٹر ذاکر نائک ہر میدان دے اندر ہر سٹیج دے اندر انہیں اللہ دے قرآن نو سنایا اور میرے پیغمبر دے فرمان نو سنایا، اور کتنا بڑا عالم دین ہے، اللہ نے کتنا علم دیتا ہے، قرآن مجید دی آیت اس دا حوالہ، اس دی سورت دا حوالہ، صفحہ نمبر دا حوالہ، حدیث یاد ہے، اور صحیح بخاری صحیح مسلم ابن ماجہ ابو داؤد نسائی ترمذی ابن حبان مسند احمد تمام حدیثاں نو یاد نے، حوالے دے نال صفحہ نمبر دے نال پیج دے نال راویان دے نال گفتگو کرن والا، اور تسی تے بدبختو جمعہ دے اندر جو نبی پاک دی سنت ہے جمعے دے اندر تسی لوگ اپنے پیراں دی کہاوتاں سناندے، جناب فلانا پیر نے 12 سال کھانا نہیں کھادا، کوئی کچے دھاگے دے نال لٹکے آ رہا، اور تسی لوگ کی سمجھ دے ہو دین نو کھلواڑ بنایا، اللہ دی قسم اٹھا کے کہنا وا اے او عالم دین نے، اسی علماء اہل حدیث نے اللہ دی رحمت دے نال اللہ دے دین دے نام تے دکانداریاں نہیں کیتیاں، لوگاں دے ایماناں دے نال نہیں کھیڈے، لوگاں دے عقائد دے نال کھلواڑ نہیں کیتا، اسی او غلطی ہوئے گی ساڈی ہوئے گی، مسلک دی کوئی غلطی نہیں، مسلک غلطی تو پاک ہے، کیونکہ مسلک ساڈا ہوئے جڑا میرے پیغمبر علیہ السلام دا، ساڈا مسلک ہوئے جڑا سیدنا ابو بکر صدیق دا، ساڈا مسلک ہوئے جڑا سیدنا فاروق اعظم دا، ساڈا مسلک ہوئے جڑا سیدنا عثمان دا، اور ساڈا مسلک ہوئے جڑا حضرت علی رضی اللہ تعالی عنہ دا، اور تسی لوگاں نے دنیا دے دین دے نام تے اپنے علماء نو بلند کیتا، دین دے نام تے اپنے پیراں دی کہاوتاں سنائیاں، تسی او لوگ جنہاں نے ہی رانجھے دیاں گلاں سٹیجاں تے سنائیاں، تسی او لوگ جناب پیراں فقیراں دیاں باتاں لوگاں نوں سنا کے گمراہ کرنے والے، غوث پاک جناب اتنی دیر انہاں کھانا نہیں کھاتا، غوث پاک نے یہ کرتا، غوث پاک نے وہ کرتا، فلاں نے وہ کرتا، اور تہاڈی زبان دے اندروں اج تک جلدی کیتے کدی حدیث نہیں نکلی، پیغمبر دے منبر تے کھڑو کر جمعے دے خطبے دے اندر کھڑو کر میرے پیغمبر دے مصلی تے کھڑے ہو کر، اور بدبختو میرے پیغمبر نال 2 نمبریاں کر دیو، منبر میرے پیغمبر دا، مساجد میرے پیغمبر دی، مصلی میرے پیغمبر دا، اس مصلی تے کھڑو کر تسی اپنے اماماں دیاں گلاں سناندے ہو، میرے پیغمبر دے نال 2 نمبریاں کرن والے، میرے پیغمبر دے نال دغا کرن والے، میرے پیغمبر اسلام دی سیرت دے نال آپ دی حدیث دے نال جناب دھوکھا کرن والے لوگ، سٹیج پیغمبر دا ہے، اے مساجد پیغمبر دی سنت ہے، اوتھے کھڑو کے پیغام اپنے جناب علماء دا دیندے ہو، پیغام اپنے پیراں تے فقیراں دا دیندے ہو، او کون لوگ نے جڑے اس سٹیج تے کھڑے ہو کے پھر بھی گل کر دے تے رب دے قرآن دی، گل کر دے تے میرے پیغمبر دے فرمان دی، او لوگ آؤ اے وقت ہے جڑے بدبخت انشاءاللہ الرحمن میرے پاک پیغمبر دی سنت دے خلاف یا علماء حقہ دے خلاف بولن گے، بکواسات کرن گے، اللہ دی رحمت دے نال ہر میدان دے اندر ہر چوک تو چراہے دے اندر اسی اپنے مسلمان بھائیاں دے علماء حق اہل حدیث دی انشاءاللہ دفاع کران گے، میرے پیغمبر دی سنت ہے، میرے پیغمبر دا فرمان ہے، میرے پیغمبر دے فرامین موجود نے، اسی انشاءاللہ ہر میدان دے اندر ہر دور دے اندر علماء حق اہل حدیث پیغمبر دے دین دے نال انشاءاللہ وفا کر دے رہے تے وفا کر دے رہاں گے انشاءاللہ، اللہ دی رحمت دے نال اسی اللہ دے دین دے نال وفا کیتی اور کر دے رہاں گے۔